ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم
بعض الذي عملوا لعلهم يرجعون۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 21واں پارا، پارے دا رکو 8واں، سورت دا نام سورت الروم، سورت دا رکو 5واں۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا۔ صاحبو، بزرگو، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اگر انسان زیادہ دور نہیں صرف نصف صدی پیچھے نظر دوڑا کے دیکھ لے، انسان حیران ہو جاندہ ہے کہ آج جیڑیاں نعمتاں اللہ نے سانو عطا فرما دیتیاں نے، ساڑھے تو پہلے والے لوگ او اینا نعمتاں تو محروم سی، اج فارغ البالی جو سانو میسر ہے اونا لوگانو بڑی سخت محنت دے باوجود بھی
یہ میسر نہیں سی۔ اج میرے تیرے معاشرے دے اندر مال و دولت دی جیڑی فراوانی موجود ہے، نصف صدی قبل لوگ یہ تصور بھی نہیں سی کر سکتے۔ اس دے باوجود اج ہر بندہ یہی سمجھدا ہے کہ نصف صدی تو پہلے والا دور اور زمانہ چنگا سی۔ اور لوگ ساڈے نالوں زیادہ خوشحال نظر آتے سی۔ اسی اینی فراوانی دے باوجود مختلف بیماریاں دے شکار بن چکے، اور بیماریاں بھی ہو جنہ دا نام ساڈے باپ دادا نے کدی تصور نہیں سی کیتا۔ اج ہر بندہ 3 وقت کھانا کھا کے 10 15 سوٹ الماریاں دے اندر رکھ کے پھر بھی اینی مال و دولت دی فراوانی، روپیہ پیسہ، کوٹھیاں، بلڈنگاں، اس دے باوجود ذہنی مریض نظر آتا ہے۔ ہر بندہ اپنے بہن بھائی، خاندان، رشتہ دار اونا تو نالا نظر آتا ہے۔ خامد اور بیوی ایک دوسرے تو شکوے کردے نظر آتے نے، اے رعایا حکمراناں دے کولوں تنگے، اور حکمران اس عوام دے سلوک تو مطمئن نہیں۔ عوام شکوے کر دیے، حکمران چنگے نہیں، اور حکمران شکوے کردے نے کہ ساڈی عوام ساڈے نال تعاون نہیں کردی۔ معاشرے دے اندر ہر بندے دی عزت، جان اور مال محفوظ نہیں، اور انسان اچانک حادثے اور اچانک موتاں انہاں دی ریشو ودی جا رہی ہے دن بدن، اور ہر سال سیلاب، زلزلہ اور دیگر وبائی مرضاں جڑیاں نے انہاں دا معمول بن چکے ہیں، اور ہر بندہ ہی پریشان نظر آتا ہے۔ نا امیدی بڑھتی جا رہی ہے، زندگی تنگ ہوتی جا رہی ہے، اور خوشیاں دا گلا گھٹیا جا رہا ہے۔ حضرات، یہ ساریاں چیزاں ایک پاسے، لیکن عرش والے دا اعلان ایک پاسے۔ بندہ سوچتا ہے اے میرے نال ہو گیا ہے، اے میرے نال ہو رہا ہے، اے بھی میرے نال ہو رہا ہے، میں محنت کیتی، وقت لگایا، مال و دولت خرچ کیتا، لیکن میرے نال کوئی اچھا سلوک نہیں کیتا گیا۔ حضرات، یہ شکوے، شکایت اور ہر بندہ پریشان نظر آتا ہے، لیکن آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور کر لے اجے
یہ پریشانیاں کیوں نے؟ بندہ یہ تے گل کردا ہی کردا ہے میں پریشان ہاں، میں پریشان ہاں، بڑا پریشان نظر آتا ہے، چھوٹا پریشان نظر آتا ہے، آلہ پریشان نظر آتا ہے، ادنا پریشان نظر آتا ہے۔ اور لوگو یہ ساڈے تے پریشانیاں کیوں نے؟ اسی کیوں پریشان ہاں؟ آؤ ذرا اس بات تے غور کر لیا جے۔ رب العالمین نے اپنے قرآن دے اندر ایک اصول بیان کر دیتا ہے۔ آؤ ذرا ابتدا اس قرآن دے اصول تو کر لئیے۔ اللہ ذوالجلال اعلان کر رہے ہیں اور پریشانیاں دے تذکرے کرنے والے ہو، اور تسی جگہ جگہ تے سا نل ایک ایک قدم تے ایک ایک رستے دے اندر جتھے کوئی انسان ملتا ہے اوتے شکوا کیتا جاندا ہے کہ میں پریشان ہاں، اگلا جواب دیندا ہے میں پریشان ہاں، اس تو اگلا جواب دیندا ہے میں پریشان ہاں۔ اس پریشانی دا سبب کی ہے؟ یہ ساڈے اوتے رب العالمین دی طرفوں یہ پریشانیاں دا نزول کیوں ہو چکے ہیں؟ اور اللہ دا قرآن اعلان کردا ہے، آواز سندی ہے، اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، میرا پیغام میرے ان بندیاں تک پہنچا دیتا جائے۔ میرے بھائی، میرے برادر، اللہ ذوالجلال دا پیغام نوٹ کر کے لے جانا۔ اللہ فرماتے ہیں وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ وَيَعْفُو عَن كَثِيرٍ۔ ترجمہ کیا، ترجمہ نوٹ کر لو۔ اللہ فرماندے نے اور پریشانیاں دے تذکرے کرن والے ہو، جگہ جگہ تے میں رب دے شکوے کرن والے ہو، جگہ جگہ تے جا کے میں رب دے شکوے کرن والے ہو۔ گل سن لو، تواڈے تے پریشانیاں نے ڈیرے پائے نے، اج پریشانیاں دے تذکرے زبان ہر زبان تے نے، پر میں صدقے تے قربان جاواں اگر اللہ ذوالجلال دے اس قرآن دے غور کر لیا جاندا، کوئی بندہ کسے بندے دے سامنے شکوا کردہ نظر نہ آندا۔ سن قرآن کی اعلان کردہ، کوئی بندہ شکوا کردہ اپنی اولاد دا، کوئی بندہ شکوا کردہ اپنے کاروبار دا، کوئی بندہ پریشانیاں دا تذکرہ کردہ اپنے کردہ، کوئی بندہ پریشانیاں دا تذکرہ کردہ اس معاشرے دا، لیکن اللہ ذوالجلال نے یہ سارا مسئلہ حل کر دیتا ہے۔ اللہ فرماتے ہیں وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ وَيَعْفُو عَن كَثِيرٍ۔ اور میں رب دے شکوے کرن والے ہو، غافل انسانوں گل سن لو، وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ، کوئی تکلیف تواڈے تک نہیں پہنچ دی، اور جیڑا دکھ تانوں پہنچ دے، جیڑی تکلیف تانوں پہنچ دی ہے، اور جیڑی مصیبت دے اندر تسی مبتلا جے، فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ، اللہ ذوالجلال فرماندے نے اور میرے بندے ہو، میں رب کسے تے ظلم نہیں کردا، میں رب کسے تے زیادتی نہیں کردا۔ اور دنیا دے اندر ایک ماں جیڑی ہے اپنے بیٹے تے ظلم کرنا گوارا نہیں کردی، تے جڑا رب ساری کائنات دا بنان والا ہے اور جڑا خالق ساری کائنات دا نظام چلان والا ہے، وہ اپنے اینا بندیاں تے کنے ظلم کر سکتا ہے؟ اللہ فرماندے نے میرے او بندے ہو فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ، اے تواڈے ہتھاں دیاں کمائیاں تواڈیاں کیتیاں تواڈے اگے آ رہیاں نے، تے اللہ ذوالجلال فرماندے نے وَيَعْفُو عَن كَثِيرٍ۔ اللہ ذوالجلال فرماندے نے اوے میرے او بندے ہو،
क्यों हर वक्त मेरे शिकवे करते हो? तुहानू पता नहीं तुहाडे उत्ते परेशानियां क्यों आ रही ने? और गल क्यों दी है ना, ये परेशानियां क्यों आ रही ने? आज जरा गौर कर ले। दो चीज़ां ने। एक पहली बात है, अगर अल्लाह जुल जलाल दी तरफों किसे बंदे दे उत्ते आज़माइश आ जांदी है, कोई बंदा किसे मुसीबत दे अंदर मुब्तला हो जाता है, कोई बंदा किसे तकलीफ अंदर अपनी जिंदगी बसर करता है, कोई बंदा किसे परेशानी दे अंदर अपनी जिंदगी दे रात दिन गुजारदा है, अगर अल्लाह दी तरफों आज़माइश आए ते मेरे भाई उस आज़माइश दा पता लग जाएगा। आज़माइश दा किवें पता लगेगा कि ए मेरे ते तकलीफ रब दी तरफों आज़माइश है, मैं परेशानी दे अंदर मुब्तला, अल्लाह ने मैनू आज़माना शुरू कर दिता है, मैं परेशानी दे अंदर, मैं मुसीबत दे अंदर, मैं दुखों दे अंदर, क्या वाकई अल्लाह जुल जलाल ने मैनू आज़माइश अंदर मुब्तला कर दिता है। आज सुन पहला तरीका की है, पैगाम मेरा नोट करके ले जाना। अगर बंदा दुखों दे अंदर, अगर बंदा तकलीफों दे अंदर, अगर बंदा मुसीबतां दे अंदर जिंदगी गुजारदा है, इन्हां दुखां दे अंदर, इन्हां मुसीबतां दे अंदर, इन्हां परेशानियां दे अंदर अगर जिंदगी गुजरदी है ते बंदे दा ताल्लुक अपने रब नाल मजबूत होंदा जा रहा है, बंदे दा ताल्लुक जेड़ा अपने रब नाल जुड़दा जा रहा है। फिर समझ लो कि जेड़े दुख मुसीबत आए ने अल्लाह दी तरफों आज़माइश बन के आए ने। मेरे भाई अगर अल्लाह दे नालों रिश्ता टुटदा जा रहा है, अगर बंदे दा राबता रब नालों टुटदा जा रहा है ते फिर इनू आज़माइश ना समझे, फिर अपनी कीतियां भरदा पिया है। फबिमा कसबत ऐदीकुम, फिर बंदे ने जो कीता ओदा खमियाजा भुगतदा है पिया। आ सुन जरा अल्लाह जुल जलाल आज़माइश अंदर किवें मुब्तला करदे ने। कुरान ऐलान करदा है, अल्लाह फरमांदा देने वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जू'i व नक़सिम मिनल अम्वालि वल अनफुसि वस्समरात व बश्शिरिस साबिरीन। अल्लाह जुल जलाल जदों बंदे नू आज़माइश दे अंदर मुब्तला करदे ने, किवें करदे ने? अल्लाह फरमांदे ने वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जू'i व नक़सिम मिनल अम्वालि वल अनफुसि वस्समरात व बश्शिरिस साबिरीन। अल्लाह जुल जलाल फरमांदे ने मेरे बंदे हो, मैं तुहानू जरूर आजमावांगा, आजमाइश भी तुहाडे उत्ते मुसल्लत कर देवांगा, मैं तुहानू कदम कदम ते आजमांदा भी जावांगा। किवें आजमाना है? अल्लाह फरमांदे ने वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफ, अल्लाह फरमांदे ने मैं तुहाडे उत्ते दुश्मन दा खौफ मुसल्लत करके भी तुहानू आजमावांगा, वल जू'i तुहानू भुख दे के भी आजमावांगा, वल जू'i व नक़सिम मिनल अम्वालि वल अनफुसि वस्समरात। और मेरे बंदे मैं तुहानू माल दे के भी आजमावांगा, मैं तुहाडे कोलों माल खो के भी आजमावांगा, मैं तुहानू औलाद दे के भी आजमावांगा, मैं तुहानू फल दे के भी आजमावांगा। ते रब की आंदे ने वबश्शिर साबिरीन। ते जेड़ा बंदा आजमाइश ते सबर करदा है,
अज़मैश आई है, खौफ मुसल्लत हो गया है ते बंदे दे जुबान ते शिकवे नहीं, मेरे नाल क्यों है, मेरे ते मुसीबतां क्यों ने, ये परेशानियां मेरे कल्ले वास्ते क्यों ने। और जब खौफ मुसल्लत होया बंदा आंदा अल्हम्दुलिल्लाह, बंदा अल्लाह दा शुक्रिया अदा करदा है। ते जदों बंदे नूं भुख लग जांदी है, खाण नूं रोटी नहीं मिलदी, अल्लाह दी तरफों आज़मैश ही बन गई है, भुख लगी है, बंदा फिर भी अल्लाह दा शुक्रिया अदा करदा है। अल्लाह जुल जलाल ने औलाद अता कर दी है, फिर भी शुक्रिया अदा करदा है। अल्लाह जुल जलाल ने औलाद दी नेमत नहीं दी, फिर भी अल्लाह दा शुक्रिया अदा करदा है, शिकवे नहीं करदा, अल्लाह दा शुक्रिया अदा करदा है। वल अनफुस, अल्लाह ने किते कोई जान दी, किते कोई रिश्तेदार आया है, रिश्तेदार ते आया लेकिन दुनिया तो चला गया है, दुनिया तो जान दे बाद ये बंदा शिकवा नहीं करदा, इस बंदे दे नाल ते मेरी जिंदगी दा ए निजाम चलदा सी, इस बंदे दे नाल ते मेरा ए निजाम चलदा सी, ये बंदा दुनिया तो चला गया है, निजाम किवें चलेगा। और ना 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 ये शिकवा नहीं करदा, कोई दुनिया ते आया अल्लाह दा शुक्रिया अदा करदा है, कोई दुनिया तो चला गया अल्लाह दा शुक्रिया अदा करदा है। वसमारात, ते फल दे के अल्लाह आसमान दे फल पता जे की ने, ए बाल मुफस्सिरीन ने लिखिया ए जेड़े फल फ्रूट अल्लाह ने अता कीते ने, ए अल्लाह दा शुक्रिया अदा बंदा करदा जाए। ते बाल मुफस्सिरीन ने लिखिया इस फल तो मुराद भी औलाद है, अल्लाह औलाद देंदा है, शुक्रिया अदा करदा है, अल्लाह औलाद दे के खो लैंदा है, फिर भी अल्लाह दा शुक्रिया अदा करदा है। बाद मुफस्सिरीन आंदे ने इस फल तो मुराद है जेड़ा अल्लाह ने माल दिता है ओदी ज़कात अदा करे। पांच चीज़ां दे अंदर अल्लाह जुल जलाल फरमांदे ने मैं आसमाया है, एक आयत दे अंदर फरमाया पांच चीज़ां, ते जेड़ा इन्हां पंजां आज़मैशां ते सबर करदा है अल्लाह फरमांदे ने व बशीर साबिरीन, ते जेड़ा सबर करदा है मैं रब ओनू जन्नत दियां खुशखबरियां दे देना। ते दूसरा मुकाम अल्लाह एक होर तरीके नाल भी आसमांदे ने। और नौजवानों कदी तुसी भी ख्याल कर लिया करो, और मैं ते मुहम्मदी साहब अक्सर कहा करना कि ए मुकाम जेड़ा है ना अल्लाह ने नौजवानों दे वास्ते नाज़िल कर दिता है। अल्लाह फरमांदे ने व नबलुकुम बिश्शर्रि वल खैरि फितना, नौजवानों अल्लाह जुल जलाल तुहानू कदी नेकी नाल भी आसमांगे, कदी मुआशरे दे अंदर बुराई भी तुहाडे सामने होएगी, ओदे नाल भी अल्लाह जुल जलाल आसमांगे। पता लग जाएगा केड़ा बंदा नेकी ते अल्लाह दा शुक्रिया अदा करदा है, केड़ा नौजवान है जेड़ा जवानी दे अंदर अल्लाह दी इबादत करदा है, जवानी दे अंदर कुरान दी तिलावत करदा है, जवानी दे अंदर ए बंदा नमाज़ां पढ़दा है, जवानी दे अंदर ए नौजवान रोजे रखदा है, और जवानी दे अंदर ही बुराई सामने, लेकिन ए नौजवान बुराई नहीं करदा, जवानी दे अंदर ही बेहयाई दे सामने, लेकिन ए नौजवान बेहयाई दे रस्ते दे करीब नहीं जांदा। व नबलुकुम बिश्शर्रि वल खैरि फितना, अल्लाह जुल जलाल नेकी दे नाल भी आजमांगे, बुराई नाल भी आजमांगे। की मतलब है? कई बंदियां दे कोलों अल्लाह नेकियां करवा के फिर आजमांगे कि ए मेरे बंदे हुन नेकी करके फखर ते नहीं करदे, ए मेरे बंदे नेकी करके गुरूर ते नहीं करदे, ए मेरे बंदे नेकी करके ए अपना
بھول کیوں نہیں جاندے؟ اللہ ذوالجلال آزماندے نے کہ اے میرے بندے نیکی کر کے میں رب نو بھی بھلایا کہ زندہ رکھے ہے، یاد رکھے آئے وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً تے میں صدقے تے قربان جاوان۔ اللہ ذوالجلال نے قرآن دے دوسرے مقام دے اندر مسلمانوں نو تنبیہ کر دیتی ہے، اس بات تو آگاہ کر دیتا ہے۔ اج معاشرے دے اندر نا ہر بندہ ہی شکوا کرتا ہے، کی کریے کاری صاحب؟ اسی آپ تے تہجد پڑھنے ہاں پر ساڈی اولاد نماز دے نیڑے نہیں جاندی، اسی تے قرآن پڑھنے ہاں پر ساڈی اولاد نو قرآن نال پیار ہی نہیں۔ اسی قرآن ترجمہ پڑھیے ساڈی اولاد گانے سنے، اسی قرآن پڑھیے ساڈی اولاد فلماں ویکھے، اسی قرآن پڑھیے ساڈی اولاد جیڑی ہے یہ ڈرامیاں تے راتاں گزارے، اسی راتاں قیام دے اندر رکوع دے اندر سجود دے اندر گزاریے، رب دے سامنے ہاتھ اٹھا کے گزاریے، قرآن دی تلاوت کر کے گزاریے، پر ساڈی اولاد جیڑی ہے اے راتاں گزردیاں نے تے فلماں دے اندر راتاں گزردیاں نے تے بے حیائی دے اندر شکوے کردے نے، پر قرآن انہاں شکویاں دا جواب دے رہے ہیں۔ اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ، اللہ تانوں قرآن دا سچا پیار نصیب کر دے وے۔ آواز ہوندی ہے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ ترجمہ نوٹ کر لو، اللہ ذوالجلال فرماتے نے اور دنیا دے اندر شکوے کرنے والے ہو کہ میں تے قرآن دی تلاوت کراں، میری اولاد بے حیائی کرے، میں رات اپنی قیام دے اندر رکوع دے اندر سجدے دے اندر گزاراں، لیکن میری اولاد دیاں راتاں بے حیائی دے اندر فلماں دے اندر گانے دے اندر گزر دیا نے، ایدی وجہ کی ہے اور جواب قرآن دیندہ ہے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ اللہ ذوالجلال فرماندے نے اور میرے بندے گل نوٹ کر لو، اے خشکی دے اندر تری دے اندر زمین دے اے پہاڑاں دے اندر خشکی اور تری دے اندر اے جڑا فتنہ فساد پھیل چکے آئے، اے اللہ نے کوئی جان بوجھ کے نہیں جے بھیجیا، اور خشکی اور تری تے جڑا فساد پھیلے ہے فرمایا بما کسبت ایدی الناس، اے بندیا تیرے اپنے ہاتھ دی کمائی ہے۔ باپ تہجد پڑھدا ہے، اولاد رات نو فلماں ویندی، باپ پریشان ہوندا ہے نا کہ میں تہجد پڑھا میری اولاد رات فلماں دے اندر گزارے۔ اور سونےو قرآن دا نظام نہیں بدل سکدا، قرآن دا اصول نہیں بدل سکدا۔ اس گھر دے اندر اسی گھر وچ باپ تہجد پڑھدا ہے، لیکن باپ پریشان کیوں ہے؟ اولاد نافرمان، اولاد فلماں گانے بے حیائی برائی دی دل دادا۔ اصل گل ہے قرآن آندا بما کسبت ایدی الناس۔ بندے تو اپنے گھر دے اندر بے حیائی دا ماحول تے آپ بنایا ہے، گھر دے اندر ٹیلی ویژن باپ لے کے آئے، اولاد فلماں ڈرامے ویکھے، باپ تہجد پڑھے تے باپ پھر آکھے کہ پتہ نہیں کی ہویا ہے۔ تے قرآن آندا ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔
الناس اللہ فرماندے نے بندے اے تیرے ہاتھ دی کمائی ہے جویں دا کر دا ماحول بنایا ہی اوہی تیرے سامنے آ رہے آئے اولاد نہ فرمانے اولاد نو دین دا پتہ کوئی نہیں اور سن اللہ ذوالجلال کی فرماندے نے لیُذِیقَہُم بَعْضَ الَّذِی عَمِلُوا میرے بندے اے تیرے گھر دے اندر جڑا ماحول بن گیا ہے اللہ دا عذاب آ جاندا ہے اللہ ذوالجلال دی طرفوں پریشانیاں ہی پریشانیاں آ جاندیاں نے مصیبتاں نے ڈیرے پا لینے تے اللہ ذوالجلال فرماندے نے میں پریشانیاں دے کے اے مصیبتاں بھیج کے لیُذِیقَہُم بَعْضَ الَّذِی عَمِلُوا میں اس واسطے پھر انہاں نو پریشانیاں دے اندر مبتلا کر دینا میں انہاں نو مصیبتاں دے اندر مبتلا کر دینا انہاں نو کسے عذاب دے اندر میں مبتلا کر دینا تاکہ اے میرے بندے عذاب ویکھ کے پریشانی ویکھ کے مصیبت ویکھ کے اپنے اعمال بدل لین اپنا انداز بدل لین اپنی گفتار بدل لین اپنا کردار بدل لین اور جیڑا بے حیائی کردا ہے جیڑا برائی کردا ہے نیکی دے رستے تے چل جائے اور اللہ ذوالجلال فرماندے نے لیُذِیقَہُم بَعْضَ الَّذِی عَمِلُوا لَعَلَّهُمْ يَرْجِعُونَ میں بندے نو پریشان کر دینا وجہ کی ہے تاکہ میرے بندے واپس پلٹ جان برائی نو چھڑ دین بے حیائی نو چھڑ دین اور اللہ ذوالجلال دوسری جگہ تے اعلان کر رہے ہیں میں پریشانی دے اندر کیوں مبتلا کر دینا مصیبت دے اندر کیوں مبتلا کر دینا فرمایا وَلَنُذِیقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دون العذاب الاکبر لعلہم یرجعون اللہ ذوالجلال فرماندے نے برائی بے حیائی پھیل چکی ہے وَلَنُذِیقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ میں پھر اپنے بندیاں چھوٹے جائے عذاب دے اندر مبتلا کر دینا پریشان ہو جاندے نے پریشانیاں دے اندر مبتلا نے کیوں پریشان نے اللہ ذوالجلال فرماندے نے میں بڑے عذاب دین دی بجائے اپنے نہ بندیاں چھوٹے چھوٹے عذاب دے اندر مبتلا کر دینا اس دنیا دی زندگی دے اندر ہی میں انہوں پریشانیاں دے کے انہوں مصیبتاں دے اندر مبتلا کر کے انہاں تے کوئی پہاڑ عذاب دا گرا کے کوئی چھوٹی پریشانی کوئی بڑی پریشانی دے کے میں انہوں ہلا دینا انہوں جگا دینا میں انہوں چنجور دینا تاکہ میرے بندے ایک چھوٹی جی پریشانی دینا واپس آ جان میرے نال اپنا رابطہ قائم کر لیں میرے نال اپنا تعلق مضبوط کر لیں میں چھوٹی پریشانی دے اندر مبتلا کر کے بڑے عذاب تو بچا لینا اور ساڑھے کئی لوگ اکثر آندے نے گناہ تے ہوندے ہی نے نا آقا فرماندے نے اکھ گناہ کر دیئے ہاتھ گناہ کر دینے زبان گناہ کر دیئے کان گناہ کر دینے تے کئی آندے نے لو فلانا اینا کچھ کر گیا کردہ رہے ہے ہون بھی کردہ پہ انہوں تے ہندہ ہی کچھ نہیں انہوں تے ہندہ ہی کچھ نہیں اور سونے آؤ جدہ بندہ رب دا قرآن چھاڑ دیندہ ہے رب دے قرآن تو منہ موڑ جاندہ ہے رب دے عذاب نازل ہونا شروع ہو جاندے قرآن دا ایک ہی حصہ مان لیا دوسرے نو چھڑ دیتا ہے تے جدو بندہ پھر گناہ کرتا ہے نا پھر پریشانیاں آندیاں ہی آندیاں نے گناہ کیتے ہیں مصیبتاں
آندیاں ہی نے کیویں آ رہی نے سنو اللہ دا قرآن ایک سبب جڑا اس پریشانی دا کہ اسی رب دے قرآن نو چھڑ دیتا ہے پریشان نظر آنے نے ہر بندہ ہی پریشان نظر آندا ہے قاری صاحب کی کریے پریشانیاں نے ڈیرے پا لینے مصیبتاں نے ڈیرے پا لینے کی کریے اسی کوئی شارٹ کٹ رستہ دس دیو جدے نال پریشانیاں مک جان اے مصیبتاں مک جان ذہنی ٹینشناں مک جان پریشانی کیوں آ رہی ہے سنو اللہ دا قرآن اعلان کر رہے ہیں مینوں تینوں پیغام دے رہے ہیں اے قرآن میرے کر دے اندر اے قرآن بڑے دے کر دے اندر اے قرآن چھوٹے دے کر دے اندر اے قرآن امیر دے کر دے اندر اے قرآن غریب دے کر دے اندر لیکن مصیبت ہے وے لیکن ساڈی بد نصیبی ہے وے اسی قرآن نو سمجھیا نہیں اسی قرآن نو کھولیا نہیں رات دن موبائل کھولیا جاندا ہے یوٹیوب کھولی جاندی ہے ٹک ٹاک کھولی جاندی ہے پھر ہاشی بہاشی بے حیائی اور یعنی ویکھی جاندی ہے رات قرآن دی جگہ تے موبائل چل دے نے دن قرآن دی جگہ تے موبائل چل دے نے لیکن قرآن نہیں کھلدا پریشانیاں نہ آن تے کی بنے قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماندے نے من اعرض عن ذکری فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى سن کیوں پریشانیاں آ رہی نے مصیبتاں کیوں آ رہی نے انہاں دکھاں نے ڈیرے کیوں پا لینے پریشانیاں کیوں آ رہی نے ساڈے گھر دے اندر موبائل 24 گھنٹے کھل دے نے موبائل 24 گھنٹے چل دے نے پر ساڈے گھر دے اندر اللہ دا قرآن نہیں پڑھیا جاندا اللہ دے قرآن دیاں تلاوتاں نہیں کیتیاں جاندیاں اور جیڑا بندہ قرآن دی تلاوت چھڑ جاندا ہے اور جیڑا بندہ قرآن تے عمل کرنا چھڑ جاندا ہے اور جیڑا بندہ قرآن نو کنڈ کر جاندا ہے قرآن دے اندر اللہ ذوالجلال نے جو حکم دیتا ہے او دے تے عمل نہیں کردا اور جیڑیاں چیزاں تو اللہ ذوالجلال نے منع کر دیتا ہے اے بندہ اپنی من مانیاں کر کے کر رہا ہے او من مانیاں دے نال اپنی مرضی نالی زندگی گزار رہا ہے اور جڑا بندہ ایک کام کردا ہے اللہ ذوالجلال فرماندے نے من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا اور جڑا بندہ میرے قرآن تو منہ موڑ جاندا ہے اور میں اگر سوال تواڈے کولوں کراں تواڈے وچوں کیڑا بندہ ہے جنہیں قرآن تو منہ موڑ لیا ہے کوئی بندہ بھی جواب نہیں دے گا اگر میں پوچھاں کیڑا بندہ جنہیں قرآن نو چھڑ دیتا ہے کوئی بندہ نظر نہیں آئے گا معاشرے دے اندر اگر کسی بندے نو پوچھا جائے تو قرآن نو چھڑ دیتا ہے کیڑا بندہ جنہیں قرآن نو چھڑیا ہے کوئی بندہ نظر نہیں آئے گا میرے بھائی قرآن نو کیویں چھڑیا ہے اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر کم و بیش 750 مرتبہ نماز دا حکم دیتا ہے آج مسلمان نماز نہ پڑھے اللہ نماز دا حکم دے بڑا ہے تدبی چھوٹا ہے تدبی اعلیٰ ہے تدبی اگر نماز نہیں پڑھدا تو اڈے کو پوچھنا چاہنا او بندہ قرآن تے عمل کر رہا ہے یا قرآن نو پسے پشت سوٹ دیتا ہے جڑا نماز نہیں پڑھدا تو قرآن تے عمل کردا ہے نا قرآن تو اراد کیتا ہے یا قرآن نو اپنے سینے نہ لگایا ہے اور کئی بندے نماز پتہ کیوں نہیں پڑھ دے کئیاں نو میں بھی پوچھیا اور موسم ذرا تبدیل ہو رہے ہے تقریباً 80% لوگ کاٹن لٹھا اے سوٹ پان گے
انہوں نے پوچھیے نماز کیوں، نماز کا ٹائم ہو گیا نماز پڑھ لو۔ اور قاری صاحب چھڈو، 150-200 روپیہ دے کے کلف لوا کے سوٹ استری کرایا دھوبی کولوں، میں وضو کراں گا فولڈ کراں گا وٹ پی جان گے، اور 150-200 تے ضائع ہو گیا نا۔ نماز پڑھاں گا قیام اندر، رکوع اندر، سجدے اندر، تشہد دے اندر بیٹھاں گا، انہوں نے تے وٹ پی جانے تے میرا 200 کیڑے کھو کھاتے جائے گا؟ اے بہانے تے اللہ ذوالجلال نے نماز دا حکم دیتا ہے تے بندہ نماز نہ پڑھے تے پھر آکھے شکوہ رب نل کرے میرے تے پریشانیاں کیوں میں پریشان کیوں آ سن ذرا من آرز عن ذکری، اور جڑا بندہ قرآن تو منہ موڑ جاندا ہے اسے قرآن اندر ہی اللہ ذوالجلال فرما دینے اور میرے بندے سچ بولیا کرو، سچ بولیا کرو۔ آج ساڈے معاشرے دے اندر سچ نظر نہیں آندا، اللہ فرما دینے اپنے قرآن دے اندر جھوٹ نہ بولیا کرو۔ میرے تیرے معاشرے دے اندر ہر پاسے جھوٹ ہی جھوٹ نظر آندا ہے، ہر بندہ تقریباً جھوٹ ہی بولدا ہے پیا، الا ماشاء اللہ جنہوں اللہ نے جھوٹ دے کولوں بچایا ہے۔ اگر کسی نو پوچھا جائے میرے بھائی میرے برادر اپنی اولاد تے زیادتی نہ کریا کر، اپنی اولاد تے ظلم نہ کریا کر۔ اج ویکھ لے اسی معاشرے دے اندر ایک باپ دنیا تو جا رہا ہے، دنیا تو جان تو پہلے اپنی بیٹیاں نو اکٹھیاں کردا ہے، آندا میرے بیٹے ہو جلدی میرے قریب آ جاؤ، میری زندگی دا پتہ کوئی نہیں کیڑے موڑ تے مک جائے، اسٹامپ پیپر لے کے آؤ، میرے انگوٹھے لگا لو، اور جڑیاں 8-10 دکاناں نے اور 20 کروڑ دی ایک دکان ہے، میرے کو انگوٹھے لگوا لو، میرے کو لکھوا لو، اپنے اپنے نام کروا لو، کتے کل نو تہاڈیاں بھیناں آ کے دعویٰ نہ کر دے۔ اللہ ذوالجلال دی قسم ایسا انسان دنیا تو جان والا اور جڑا دنیا تو جا رہا ہے اپنی بیٹیاں نہ زیادتیاں کر کے جا رہا ہے، اور جڑا دنیا تو جا رہا ہے اپنی اولاد نہ زیادتیاں کر کے جا رہا ہے، تے قرآن کی اعلان کردا ہے ان اللہ لا يحب المعتدین۔ اور دنیا دے لوگوں اللہ جڑا بندہ زیادتی کردا ہے اللہ اس بندے نو پسند نہیں کردے، اور میں پوچھنا ہے چاہنا اللہ جنوں پسند نہیں کردے انہوں جنت مل دی؟ تے قرآن بھی آندا ہے من آرز عن ذکری فإن لہو معیشتا ضنکا، اور جڑا بندہ قرآن تو منہ موڑدا ہے قرآن آندا سچ بولیا کرو، جڑا بندہ سچ نہیں بولدا قرآن آندا جھوٹ نہ بولو، جڑا بندہ جھوٹ نو نہیں چھڑدا قرآن آندا نماز پڑھو، جڑا بندہ نماز نہیں پڑھدا قرآن آندا بے حیائی نو چھڑ دیو، اور جڑا بندہ بے حیائی کردا ہے بے حیائی تو نہیں روکدا۔ اور کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا قرآن دا اصول نوٹ کر کے جایا جے، جڑا بندہ قرآن تو منہ موڑ دے قرآن آکے بے حیائی نہیں کرنی، اج دا نوجوان بے حیائی کردا نظر آئے، قرآن آکے نماز پڑھنی ہے، اج دا نوجوان نماز نہ پڑھے، قرآن آکے نماز پڑھنی ہے، اج دا مسلمان مسجد دے اندر نہ جائے، قرآن آکے سچ بولنا ہے، جھوٹ بول کے کاروبار کرے، پھر اپنے آپ تے ویندا طرح طرح دیاں مصیبتاں دے اندر، طرح طرح دیاں مشکلاں دے اندر، طرح طرح دیاں پریشانیاں دے اندر۔ تے میرے بھائی میں پوچھنا چاہنا کہ جڑا ایک کام کردا ہے قرآن نال پیار کردا ہے یا قرآن تو منہ موڑ رہا ہے، قرآن تو منہ موڑ رہا ہے تے اللہ عذاب دے اندر مبتلا کر دیندے نے۔ پہلا عذاب ہے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، جنہیں مرضی پیسے کماؤ لکھاں دے لکھ کما کے لے آؤ، اللہ ذوالجلال جیڑا بندہ قرآن تو منہ موڑدا ہے قرآن نہیں پڑھدا قرآن تے عمل نہیں کردا، اللہ ذوالجلال اس بندے دی دنیا دی معیشت نو تنگ کر دیندے نے۔
دنیا دی معیشت تنگ ہو جائے گی، دوسرا عذاب آئے گا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، اللہ اس بندے نو قیامت دے دن انیاں کر کے اٹھائیں گے تے بندہ آکھے گا قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا، اے میرے اللہ دنیا دے اندر میں بڑی تیز نظر والا، اللہ اج مینوں انیاں کر کے کیوں اٹھائی؟ تے اللہ ذوالجلال فرمائیں گے اے میرے بندے قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آیاتنا، اور میرے بندے ایک میرا گناہگار بندہ تینوں قرآن پڑھ پڑھ کے سنائے، میرے بندے تانوں قرآن پڑھ پڑھ کے سنان دے رہے، نماز دی دعوت دین دے رہے، جھوٹ تو روک دے رہے، سچ وال بلان دے رہے، بے حیائی تو روک دے رہے، قرآن تے عمل دی دعوت دین دے رہے، اور تسی ایک پاسوں سن کے دوجے پاسوں کڈ کے اپنا دامن جھاڑ کے اٹھ جاندے سی، اور تسی دنیا دے اندر میرے قرآن نو بھلا دیتا ہے، اج تواڈے رحمان نے تانوں بھلا دیتا ہے۔ پھر بندہ آکھے میرے تے پریشانیاں آ رہی نے، اے پریشانیاں دا سبب کی ہے، ایک اور وجہ ہی پریشانی دی، اور جڑا بندہ نہ شکری کردا ہے اللہ ذوالجلال نے تھوڑا مال دیتا ہے الحمدللہ، اللہ نے زیادہ دیتا ہے الحمدللہ، بیماری آئی ہے الحمدللہ، صحت ملی ہے الحمدللہ، اور جڑا بندہ اللہ دا شکریہ ادا کردا ہے ساتھ دے نال شکریہ ادا کردا ہے، اللہ او دے تے اپنی رحمتاں کر دیندے نے، تے جڑا بندہ نہ شکری کردا ہے اللہ ذوالجلال اپنی رحمتاں بھی کھول لیندے نے، نعمتاں بھی کھول لیندے نے، انہاں نو اللہ پریشانیاں دے اندر مبتلا کر دیندے نے۔ نہیں سمجھ آئی آ سن لینا، اللہ ذوالجلال نے اعلان کیتا ہے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا قَرْيَةً كَانَتْ آمِنَةً مُطْمَئِنَّةً يَأْتِيهَا رِزْقُهَا رَغَدًا مِنْ كُلِّ مَكَانٍ فَكُفِرَتْ بِأَنْعُمِ اللَّهِ فَأَذَاقَهَا اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ بِمَا كَانُوا يَصْنَعُونَ۔ اللہ ذوالجلال فرماندے نے کئی قوماں نو میں تباہ کر دیتا ہے، اور میں ایک دن رزق دیتا ہے اگلے دن دا کل میں اینا لے کے آواں گا، جڑا دے دیتا ہے او دے تے میرا شکریہ ادا نہیں کیتا، میری نہ شکری کیتی، کاش میں اج اے کم اس طرح کر لیندا میرا رزق ود جانا سی۔ میرے بھائی جڑا بندہ نہ شکری کردا ہے او بندہ پریشان نظر آندا ہے، تے ایک اور پریشان بندے دی نشانی پریشانی کیوں آ رہی ہے، اور جڑا بندہ تکبر کردا ہے کی کردا ہے تکبر، اللہ انہوں بھی پریشانیاں دے اندر مبتلا کر دیں دے۔ تکبر ساڈے نوجوان نسل تکبر نال برباد ہو گئی، تکبر دے نال نوجوان نسل خاص کر اور بڑے عموماً جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ما اسفل من الکعبین من الازار فی النار، مرداں دے واسطے حکم ہے، مرداں دے واسطے جڑا مرد ہے او دے واسطے میرے آقا دا حکم ہے کہ مرد جڑا اپنے گٹیاں تو کپڑا اتے رکھے، شلوار پینٹ اپنے گٹیاں تو ایک کدا حکم ہے میرے مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم، اور میرے آقا فرماندے نے بندیاں مرداں دے وچوں جڑا بندہ گٹیاں تو تھلے کپڑا رکھدا او دا حصہ جہنم دے اندر جائے گا، اور جڑا گٹیاں تو تھلے رکھدا تکبر دی علامت ہے، جڑا کپڑا گٹیاں تو تھلے رکھدا ہے یہ تکبر دی علامت ہے، نشانی ہے،
اور آقا فرماندے نے رب العالمین نے فرمایا الکبر ردائی، اور لوگو تکبر میں رب دی علامت ہے، تکبر تے رب دی چادر ہے، اسی گٹیاں تو تھلے رکھ کے رب دا مقابلہ کرنے ہاں؟ جدو رب دا مقابلہ کپڑا گٹیاں تو تھلے رکھ کے تکبر کر کے کرنا ہے، پھر پریشانیاں ہی پریشانیاں آن گیاں۔ اور جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اے آخری فرمان نوٹ کر لو۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ دنیا دے اندر لوگ پریشان کیوں نے؟ آقا فرماندے نے ما من ذنب اجدر ان یعجل اللہ لصاحبہ فی الدنیا ما یدخر له فی الآخرۃ من البغی وقطیعۃ الرحم۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اور جڑا بندہ دنیا دے اندر رشتیاں نو توڑدا ہے، اور جڑا بندہ دنیا دے اندر رشتہ داریاں نو توڑدا جاندا ہے، توڑدا جاندا ہے، میرے آقا فرماندے نے جڑا بندہ رشتہ داریاں نو توڑدا ہے او بندہ ہر وقت پریشان ہی نظر آئے گا، او بندہ کبھی خوش نہیں رہ سکدا۔ اس واسطے میرے بھائی میرے برادر رشتہ داریاں نو توڑنا نہیں، انہاں نو جوڑو گے زمین تے تسی جوڑو گے، عرش بری تے عرش والا تواڈے تے خوش ہو جائے گا۔ اے رشتے نو جوڑو گے اللہ پریشانیاں مکا دیں گے، اللہ مصیبتاں نو دور کر دیں گے، اللہ انہاں عذاباں نو ختم کر دیں گے۔ اور قرآن اعلان کردا ہے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ حضرات دنیا تے پریشانیاں بندے دیاں اپنی کیتیاں دی وجہ تو آندیاں نے، اس تو اگے میں اگلے جمعے بیان کراں گا۔ اللہ کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔